اللہ، چل خدا دا ناں لے کے۔ یا اللہ، کوئی بندہ ای بھیج دے کہ دھکا ای لوا دیوے۔ او چل پے، چل پے، ٹر پے اوئے۔ او ٹر پے، ٹر پے اوئے۔ کوئی نہیں آ رہیا دھکا لاؤن والا۔ دیکھدے آں، کوئی نہ کوئی تے اللہ بھیجے گا ای کسے نوں دھکا لاؤن واسطے۔ اللہ خیر کرے، مینوں میرا دشمن نظر ای نہیں آ رہیا۔ ایہہ نگاہ اوہنوں لبھ رہی اے، پر نظر نہیں آ رہیا۔ مینوں لگدا اے میرا دشمن میرے سامنے کھڑا وے۔ چلو نتا، ایہنوں جا کے پچھ تے سہی، ایتھے کر کی رہیا وے۔ ایہنوں پچھنا موتیاں والے نوں بہت ضروری اے۔ لیا، او جیہدے کولوں توں سکوٹر لیا سی، اوہدے کولوں جاچ وی سکھ لینی سی۔ اوئے نتا، میرے نال گل ہاسے چ نہ پا، مینوں دھکا لوا۔ اوئے دھکا موتیاں والیا نت نے لوانا اے۔ تیرے دماغ دی کنڈلی غلط ہوئی اے۔ میرے دماغ دی کنڈلی غلط نہیں ہوئی نتا، تینوں واسطہ ای کہ مینوں دھکا لوا دے۔ اوئے اج پھسیا ہویا کڈا سوہنا لگ رہیا ایں، تے جا توں ساری زندگی پھسیا ای رہیں گا۔ ایہہ توں دعا دین ڈیا ایں کہ بددعا دین ڈیا ایں؟ او موتیاں والیا، او جے نت دی اکھ بدل گئی، او تیرے سکوٹر سمیت تینوں اگ لا دے گا، اگ۔ اوئے نوری، مولے نوں اگ لاؤن والا کوئی جمیا ای نہیں۔ اوئے اگ لانی نوری نت واسطے کوئی اوکھی گل نہیں، کوئی اوکھی گل نہیں۔ 1 منٹ توں پہلے نت تیرے اگ لا دے گا سوہنیا۔ ایہہ اگ تینوں لگی ہوئی اے، او کیونکہ تیرا سکوٹر سٹارٹ ای نہیں ہو رہیا۔ اوئے سٹارٹ کیویں ہونا، ایہدے وچ تیل ای کوئی نہیں نوری۔ او مولیا، اوئے ایہہ وی نت دی مجبوری اے کہ تیرے سکوٹر دے وچ موتیاں والیا تیل پواوے۔ نہیں نوری، تیل نہیں پوانا، صرف دھکا لانا، اک دفعہ دھکا لا دے۔ او زبان وڈھ کے موتیاں والیا باہر رکھ دے۔ او جس زبان دے نال توں مینوں کہیا میرے سکوٹر نوں دھکا لا دے۔ او نوری، تیری میری لڑائی اونج ای رہ گئی، پر اک دفعہ دھکا لا دے، دیکھ لے میں تیری داڑھی نوں وی ہتھ لا دتا اے۔ او مولیا، او توں اپنے سکوٹر نوں دھکا لواندا کڈا سوہنا لگ رہیا ایں، پر میں تیرا خواب کدی پورا نہیں ہون دواں گا۔ ترلیاں دے وچ مولیا، توں تے اج مینوں ہور وی کمینہ لگا، کمینہ۔ اینا کمینہ ہے نہیں سی جنا توں کر دتا اے۔ مولیا، او توں تے کمینہ ہے ای ہے سی، پر تیری گڈی تیرے توں وی بہتی کمینی اے سوہنیا۔ اوئے نتا، میری گڈی نوں لتاں نہ مار، ایندے سٹ لگدی او۔ او دھکا لاواں میں؟ او ہن میں تیری ہک نوں چیراں گا، کیونکہ موتیاں والیا، او توں دھکا لا لا کے تیرا اپنا جسم سن ہو گیا، سن ہو گیا۔ یعنی توں دھکا نہیں لانا؟ توں توں میری جوہ دے وچ کھلو کے، او موتیاں والیا، مینوں کہہ رہیا دھکا نہیں لانا، تے نہیں او لانا، نہیں او لانا۔ اوئے نوری، ہن ایہدا مطلب توں دھکا نہیں لانا؟ او تینوں خدا دا واسطہ اے نوری، اک دفعہ دھکا لا دے۔ او مولیا، توں اک سکوٹری دی خاطر اج ترلے کردا کڈا سوہنا پیا لگدا اوئے، کڈا سوہنا لگدا۔ اج تے توں نوری دے دل دے وچ وڑ گیا ایں۔ جتھے مارن ڈیا ایتھے مائیک وی لگا ای۔ او نوری، مجبوریاں وی بندے نوں مار دیندیاں نیں۔ توں اج ساڈی مجبوری دا فائدہ چک رہیا ایں۔ سوہنیا، او مولیا۔ کی گل اے نوری؟ او توں جدوں سکوٹر خریدیا اے، توں دس، نت تیرے کول سی؟ نہیں نوری۔ تے فیر توں کس طرح سوچ لیا کہ نت تیرے سکوٹر نوں دھکا لائے گا؟ مینوں پتہ سی کہ نوری توں علاوہ کوئی بندہ میرے لاگے نہیں آؤندا ڈردا۔ او مولیا، اوئے گلاں ای کری جائیں گا کہ گڑاسے دیاں چوڑیاں چاڑھ؟ اج میں تینوں قربانی دا بکرا بنا کے تینوں ایتھے چیر دیواں گا، چیر دیواں گا۔ اج نہ کٹیں نوری، مینوں پہلے گھر سکوٹر کھلار آؤن دے۔ او مولیا، او کیہڑے گھر دی گل کرنا ایں؟ میں تیرے گھر گیا سی، اوتھے تیرے منہ نالوں وڈا تالا لگا سی، تالا۔ میرے گھر تالا لگا سی؟ او کتے ویاہ تے گئے ہونے نوری۔ او نہیں مولیا، نہیں۔ او ویاہ تے نہیں گئے، انہاں نوں پتہ سی کہ ساڈے گھروں آن کے نت نے مولے دا پچھنا اے۔ تے انہاں نے بغیر تینوں دسن توں تالا لا دتا۔ ایہہ تے ہو نہیں سکدا نوری کہ میرے گھر دے تینوں دیکھ کے تالا لا دین۔ او موتیاں والیا، او جدوں توں سکوٹری خریدن گیا سی، انہاں نوں پتہ لگ گیا سی کہ مولا اج گھر نہیں تے نت ضرور گیڑا مارے گا۔ او نت دے ڈر توں موتیاں والیا گھر چھڈ کے نس گئے نیں، نس گئے نیں۔ اوئے بس اے نوری، پہلی گل تے سکوٹری نہیں، ایہہ سکوٹر اے۔ سکوٹری توں تن پہیے دیکھ لینے دے۔ جے بالفرض توں دیکھ وی لیندا تے جٹ دا گڑاسا کس کم آؤنا ای نوری؟ اج موتیاں والیا، جس طرح تیرا سکوٹر پھسیا، نت دے اگے توں وی اج پھس گیا۔ بھل نہ، بھل نہ۔ تینوں فیر میں واسطہ پاؤن ڈیا نوری کہ اک دفعہ دھکا لوا دے ایہنوں۔ اوئے واسطیاں چ ای وقت خراب کری جائیں گا موتیاں والیا، گڑاسا سدھا کر۔ نت دی ہک چیر کوئی نت نوں وی سواد آوے، سواد آوے۔ مینوں اینا پتہ اے کہ تیرے تے گڑاسا میں کیوں نہیں چک رہیا۔ نہ تیرے پچھے کسے نے آؤنا اے تے نہ میرے پچھے۔ نہ، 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 نہ۔ ایہہ زمیناں، ایہہ جائیداد نت دی ملکیت آ، ملکیت۔ ایہہ زمین تیری ملکیت نہیں اے نوری، ایہدے وچ ساڈیاں وی تھوڑیاں جیہیاں زمیناں ہیگیاں نیں۔ او موتیاں والیا، جیہڑیاں تہاڈیاں زمیناں نیں، انہاں نوں ایتھوں چک لے، چک لے، کیونکہ نت نے تینوں اج نسن نہیں دینا، نہیں دینا۔ جے نسن نہیں دینا تے فیر چل بہہ کے کتے صلاح مشورہ کر لینے نوری۔ صلاح مشورہ کاہدا کرنا؟ توں کتے واری والا سگرٹ تے نہیں پیندا، جھوٹھیا مولویا؟ او نہیں او نوری، ایہہ نشہ کرن والے بندے تے میں لعنت بھیجدا اے۔ تے سب توں پہلے موتیاں والے اپنے تے لعنت بھیج، کیونکہ تیرا منہ مولے جٹ والا نہیں، اک نشئی والا، نشئی والا۔ میں نوری پہلے نشہ نشہ کردا سی۔ ہن نشہ چھڈے نوں وی دیر ای ہو گئی اے۔ پر توں جدوں ایہہ سکوٹری خریدی اے، تینوں پتہ نہیں سی وی مینوں تے چلانی وی نہیں آندی، نہیں آندی، نہیں آندی۔ او تینوں چلانی آندی اے نوری۔ او مولیا، او تیری ایس گل نے نت نوں پریشان کرتا اے۔ مینوں میرے ابے نے بڑی واری کہیا سی، میں تینوں سکوٹری لے دینا، پر میں اپنے ابے نوں کہیا سی۔ کی کہہ دتا نوری؟ جنہاں ہتھاں دے وچ کہاڑیاں ہون، سکوٹریاں اوہناں دے تھلے سوہنیاں نہیں لگدیاں، نہیں لگدیاں، موتیاں والیا۔ پہلے گل کلیئر کر لے نوری کہ ایہہ سکوٹری نہیں ہیگا، ایہہ سکوٹر اے نوری، سکوٹر۔ او جے سکوٹر ہوندا، او سکوٹر ہوندا تے سارے چلدا نا۔ اج سکوٹر نالوں زیادہ او مولیا توں محتاج ہو گیا، محتاج ہو گیا۔ تسی گھوڑا ویچ کے سکوٹری لے لا، سکوٹری لے لا۔ ایہی غلطی ہوئی اے میرے کول نوری۔ تے ایہو ای موتیاں والیا توں غلطی کر بیٹھا نوری نت دی جوہ دے وچ آ کے۔ او نوری، او گھوڑا ویچ کے ایہہ صرف تینوں دکھاؤن واسطے لیا سی سکوٹر۔ او موتیاں والیا، او جے توں سکوٹری مینوں اپنی دکھانی چاہندا سی، تے کم سے کم ایہنوں چلا کے تے میرے اگیوں دی لنگھدا، اگیوں دی لنگھدا۔ میں چاہندا تے ایہی سی نوری کہ تیرے لاگوں شوں کر کے نکلاں، پر تیل مک گیا تے تیرے ترلے لینے پے گئے نیں مینوں۔ ہور گلاں دیاں گلاں مولیا، او مولیا، ہور گلاں دیاں گلاں۔ او نت دی جوہ دے وچوں تیرا شوں کر کے لنگھنا نت نے برداشت نہیں سی کرنا، نہیں سی کرنا۔ ایسے لئی تے سکوٹر لیا سی نوری، نوری۔ تے فیر من جا موتیاں والیا کہ گھوڑا گھوڑا ای ہوندا اے، پر گھوڑے دے اتے بیٹھا گھوڑے دے جوان۔ مولیا۔ کی گل اے نوری؟ او گھوڑے دے اتے بیٹھا کوئی جوان چاہیدا، جوان میرے ورگا۔ او تیرا تے اپنا منہ گلی چوہی ورگا، چوہی ورگا۔ اوئے نوری، توں گلی ناں وی کردا تے کلی چوہی ٹھیک سی۔ ہلیا، او تیرے ورگی چوہی گلی نہ ہووے تے چوہی نہیں لگدی، او نہیں لگدی۔ تے تیریاں اکھاں نہیں صحیح ویکھدیاں نوری، او لگدی چوہی ہوندی اے۔ تینوں کوئی کتا بلا لگدا تے دس۔ او مولیا، ساری گل چوہی چوہے تے نہ مکا، گڈاسے نوں سدھا کر تے نت نوں ٹائم نہ دے۔ او نوری! او روکیا اے، او روکیا۔ او تہانوں کی سیاپا پیا اے؟ ہیں؟ کاہدے توں لڑن ڈئے او فیر؟ او ماکھیا، او جتھے وی ساڈا میدان لگن لگدا اے، او توں اوتھے نس کے آ جاندا ایں، نس کے آ جاندا ایں۔ او کمبختو، او میرا تہاڈے نال پیار ای اینا وا تے تسی اک ہو کے رہوو۔ او فیر تسی جتھے دل کردا سنگ پھسا کے بہہ جاندے او۔ مینوں اطلاع ملدی، مینوں اوتھے نس کے آؤنا پیندا۔ او ماکھیا، سانوں اج پتہ لگا کہ توں ساڈے نال اینا پیار کرنا، پر میں تے موتیاں والیا تیرے توں نفرت ای بڑی کردا، نفرت بڑی کردا۔ او نصیب میرے ماڑے اوئے، او جیہڑے تہاڈے ورگے یار میں بنا بیٹھا، سمجھیا نا؟ اوئے تیرے نصیب نہیں ماڑے، ایہدے کولوں میں تکا لواؤن لگا سی تے مینوں اگوں چوہیاں دسدا۔ ایہہ گڈی کتھوں چکی آ مولیا؟ او چکی نہیں، ماکھیا۔ گڈی ماکھیا ایہنے گھوڑا ویچ کے لئی اے تے چلانی نہیں آندی، چلانی۔ او تینوں کیہنے کہیا سی گڈی لے لئیے، نہیں سی چلاؤنی آندی۔ ہاں ماکھیا، تینوں چلاؤنی آندی او گڈی؟ چلو بہو مرو۔ پہلے آوے۔ او ماکھیا، کی کیتا ای مولا، تے نوری ڈرا ای دتے نی۔ بڑے بہادر بنے او۔ اوئے ہارن توں ڈر گئے او؟ اچھا، اینوں ہارن لوایا ای۔ چکنی جدوں، آ بیٹھ۔ بہہ مولیا۔ چل۔ او مولیا، او ساڈی تے لت چکی دی چکی رہ گئی۔ نس او موتیاں والیا۔